مال بھی انسان والی فتنہ بن جاندے نے۔ اوے کون ہے حسن و حسین؟ انہاں دی کیڑی شان ہے؟ انہاں دیاں تینوں کیڑیاں باتاں سناواں نام؟ فرماندے نے علی دا پیارا اے تے فاطمہ دا چین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڈدا حسین، گودی وچ نانے نال کھیڈدا حسین، حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، رب نے حسین نو کیا رتبے عطائے نے، رب نے حسن نو کیا رتبے عطائے نے، شہادت حسین دے چنڈے لہرائے نے۔ ایک تے چنڈے آج لہرائے جا رہے ہیں نا، کوئی سرخ چنڈا ہے، کوئی لال ہے، کوئی پیلا ہے، اور اے چنڈے نہیں، اے او چنڈے تے اللہ دے نوری فرشتے اللہ دیا چندہ اندر لہران دین، اے چنڈے نہیں دے۔ اے حسنین نو رب نے کیا رتبے عطائے نے، شہادت حسین دے چنڈے لہرائے نے، حسنین دے غلاماں دی لگی ہوئی لین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، رب دی سو میرے نبی دا کین، صحیح حدیث آمنہ دے لال فرماتے نے الحسین منی وانا من حسین، نبی دے رب دے سونے نبی دا کین، میں حسین وچوں تے میرے چو حسین، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین۔ کون حسنین کریمین رضی اللہ تعالی عنہما، انہاں دی شان دے کیا کہنے، انہاں نال میرے پاک محمد بھی پیار کرن، نبی پاک دے صحابہ بھی پیار کرن، میرا ابو بکر بھی محبتاں کرے، میرا عمر بھی پیار کرے۔ آج تیری زبان دے اندروں حضرت حسن و حسین دا نام تے ضرور نکلدا ہے، معذرت نال میں کہاں گا حضرت حسین دا نام نکلدا ہے، تو تے میرے حسن دی شان دے بھی خلاف ہیں۔ کیوں خلاف ہیں؟ کیونکہ میرے نبی نے فرمایا ہے میرا پتر حسن سردار ہے، ایک ویلا آئے گا میرا اس بیٹے دے ذریعے اللہ پاک دو بہت بڑیاں مسلمانہ دیاں جماعتاں دے اندر صلح کروائے گا نا۔ ایک کون ہے حسن، کون ہے حسین؟ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے ایک دن میں بھی نبی پاک دے نال اسام، کون ہے اسامہ بن زید؟ اے حضرت زید دے بیٹے نے۔ حضرت زید کون ہے؟ جنہاں نو میرے پاک محمد نے اپنا منہ بولا بیٹا آکھیا ہے، اپنا پتر آکھیا ہے، اپنی پھپھی دی دھی حضرت زینب بنت جحش دے نال نکاح فرمایا نام، پر نکاح کامیاب نہ رہ سکیا، اور جڑے نکاح نانکیاں والے کیتے جان اکثر کامیاب رہندے نے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنے پتر زید دا نکاح حضرت زینب بنت جحش دے نال فرما دیتا، اے نکاح کامیاب نہ رہ سکیا۔ آمنہ دے لال نے پھر اپنی پھپھی دی تھی حضرت زینب بنت جحش دے نال خود نکاح فرمایا۔ نکاح بھی کنج فرمایا، دنیا دا نکاح نہیں، میرے نبی ڈر دینے پہ اللہ سونے